یا قیم آل محمد ادرکنی فی سبیل اللہ صلی اللہ محمد و آل محمد نعرہ تکبیر تھوڑا جہاں بیداروں کی مالک دنا چاہو اونچی آواز نال بولو نعرہ تکبیر اللہ اکبر نعرہ رسالت یا رسول اللہ نعرہ حیدری ہاتھ بلند کر کے ہر بندہ بولے حیدری علی علی مشکل کشا علی مومن اور منافق دی پہچان علی حسینیت سب بولو حسینیت پچھلے بھائی جان تو سب بولو حسینیت زندہ باد یزیدیت مرد آباد اہل بیت دشمنان تے لعنت مولا علی علیہ السلام دے ہر دور دے ہر دشمن تے لعنت جیڑا جان کے سوچ سمجھ کے لعنت نہ کرے اوندے تے بھی لعنت صلوات کا پڑھو رل کے پڑھو میں سیدی دی ڈیوٹی شروع کراں چی صلوات و اللہم صلی اللہ محمد و آلہ میں صلوات دا کہ ادھا پڑھیے تے ادھا گیڑ والے پاسے ڈٹھے مالک شامل ہے ہکا پڑھو با جماعت پڑھو سارے اللہم صلی اللہ میں پیادہ انسان سرینے دنیا تے اے دان حسین دی بہن دا ہے مولا کائنات تھوڑے اس پر مقدس مقام تے ٹورایا منظور و مقبول فرماوے بابا جی انہوں نے محنت خرچ خراجات لنگر نیاز مالک اپنی بارگاہی منظور و مقبول فرماوے جن مرحومین دے سال ثواب واسطے اہتمام کیتا کہ مالک انہوں نے مزید درجات بلند فرماوے جو مومن بیمار ان دعا گوہاں پاک ذکر دا صدقہ مالک سونی صحت عطا فرماوے بالخصوص من حال میدی کو مالک سونی صحت عطا فرماوے اہم دعا پیا منگنا سارے امینک ہے جتنی اکھیں کربلا و شام واسطے سکھ دین مالک اس سال 14 دا زوار بناوے ہمیشہ ہمیشہ سادات دے ویڑے وسن حجت خدا 12ویں شہنشاہ دا مالک ہونے ظہور فرماوے اور کریم اللہ سب کو سرکار دے متھے لگن دے قابل بناوے کوئی ذاکر بن کے نہیں طالب علم دی حیثیت نال نوکری ہے کہیں بندک میں نہیں آگھنا جو میں روڑے کھوتے گنتے بیٹھے رہے ہی گل ضرور کی تھی جتھا ہی مولا نوکری دی وہی گل واجب سمجھ کے کی تھی بھئی دنیا تو ایسا مومن ازادار تے حسین دا ماتمی بن کے ٹور تاکہ جدہ تو قبر دے وچ ونجے تے کو تیرا امام آکے تے کو تاں جہاں جیونا چاہی دا کم از کم ایسا کردار ہونا چاہی دے ماتمی تے ازادار میرے بعد ایک لمبی فرشتے مولا دے مداح خانہ دی کسے تعارف دے محتاج نہیں مالک اگے بھی کمی کوئی نہیں تے مالک مزید ترقیاں عطا فرمائے فضائل قصیدے دا وقت نہیں مکانی سیداں کافی سفر کر کے مکان واسطے حاضر تھیاں سیداں مظلوم دا ذاکرہ میں جانداں بندے مظلوم دی مجلس واسطے گھروں رو کے ٹر دن اس مظلوم دی مجلس تے پہ وینے ہیں جے کچھ سکیاں بہینی رج کے نہ رونیاں تے بہرامان دی اللہ شاہ تو ہی میں ٹوریاں جی میں لگ دی کچھ نہ ہو بانیان دی طرفوں حکم ہے سیدزادہ تو سن پاک بی بیان دی محمل علی مجلس ڈھیر پڑھ دے ہو اللہ دے نام تے ساکو ڈسائے علی دیاں دیاں جو قیداں چھٹیاں پاک بی بیان وطن تے کیویں ولی میں کیا کہ انسان سرینے دنیا تے اے دان حسین دی بہن دا ہے اسلام اتے تھی یا کل خرچہ قربان حسین دی بہن دے اسلام آباد علیہ اسا کو پردہ دار بنا گئیے احسان حسین دی بہن دے بھائی جن مٹی تے بے کے رون دے کیوں ہیں رومن دی وجہ کیڑیے ارمان ایو کھا گئے گئیے برکے منگ دی شام توڑی ارمان حسین دی بہن دے ایک سوال کریں نا میں کو جواب دیوائے سارے معاشرے دا رواج ہے اللہ نہ کرے کوئی دنیا تو ٹور بنے بندے چیل ہم کتنے دی ہاڑاں بات کریں دن بولو بابا جی میں سوال کیتے بندہ کسرت نال جواب دیتا ہے جو 40 دی ہاڑاں بعد اسلام آباد علیوں قسمت علی دیاں دھیاں دی جنہ بھینی بہرامان دا چیلوں پورے 1 سال بعد اور قبلہ بھینی بہرامان دا چیلوں بہرامان دے گھر ون کرے دیا یہ پہلیاں بہنی جنہ بہنی بہرامان دا چیلوں بہرامان دیاں قبروں تے کیتا ہے
میں صدقے تھی ہر بندہ تا غریب دے غم وچ رو ہی نہیں سکدا وستے گھراں دے لوگ بیٹھو تھوڑی دیر بعد مجلس مک ویسی سیداں جھولی چاہ کے دعا کرے نا وستے گھر وہیں دیکھ سو گھروں 5 بندے چل کے انہاں 5 دے 5 ول ویسو 2 چل کے ہوتے 2 دے 2 ول ویسو تھوڑی دیر واسطے او جوانیاں مانے انہاں پاک بیبیاں دی غربت پہ پڑھدا جنہاں دا وطن تو 53 ٹورا باقی جڑے بچ کے ولن تھوڑے چھوٹے بچے ہی جان دیں یہ بچہ بیٹھے نہیں تے سوال کرے سن جو 53 چو کتنے واپس ہولے تو یہی تے کو رو کے جواب دے سی جو 53 چو 3 واپس ہولے اج میرا دل ہے بابا جی دعا کرے بھائی علی رضا مالک سلامت رکھے بزرگان دے انداز وچ وین سناواں اور یہ وین میں پورے ملک وچ پڑھا سیداں دعا واسطے حاضر تھیاں تے ڈھیر ساری دوئیں تواڈے حق وچ کھڑا کرے نا دل چاہندے اپنے بزرگان دے انداز 2 وین سناواں ہے سارن دی اجازت بابا اعوذ باللہ من الشیطان اللعین الرجیم بسم اللہ الرحمن الرحیم یا علی تو ہے تو میرا امام مومن اور منافق دی پہچان الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والجنۃ للمؤمنین والنار للکافرین والمنافقین بے شمار الصلاۃ والسلام علی من کان نبیا وعاد وبین الماء والطین صلوات تھوڑی جی کو نہیں بھائی بابا تھوڑی جی کو کوشش کرو مت سارے پڑھ سکتے اونچی آواز نال صلوات پڑھو اللہم سید ثقلین شمس المشرقین والمغربین جد الحسن والحسین اب القاسم محمد صلوات سیدہ دے قید چھٹے یا قید رواں میری زندگی قید مکا گئی کائنات دے اجڑے واسپوں سے میرے وسان دی عمر بھی آ گئی اگلی سطر سنیں سیادہ دے میرے جگر کوکھا بازار گیا دربار جیان دی ماں گئی میری چھوٹی بھیڑ معصوم کو زندان دی گرمی جی بابا جڑے نہیں روندے میں آدرانا کربلا مولا حسین دی ذریعہ تے ونجنو نہ کو ہنج نہیں آندی تے جڑے غریبان دے غم وچ روندے پانی پیندے ودے ہوئے حسین دی تس کو یاد کر کے روندے گل پردادار تے نگاہ پوے علی دی دی لتھی چادر کو یاد کر کے روندے جڑا بندہ پوری زندگی نہیں رونا سر چاہے جوانیاں مانے وین پیا پڑدا ایک کمینہ دے سجا جڑے قیدی دیاں قیداں چھٹے وطن تے وال ویندے وطن تے ون کے واس پوندے تو وطن تے وال وطن تے ون کے واس پوسے وطن دا نام ہے میرے امام دی رات اگے نالوں ودھی ہے سیادہ دیو نہیں وس سکدا جے دی ماں دا برگا لے ونجے وچ بازارے جیڑی ویڑے وچ نہیں ٹر سکدی آ ٹوری وچ
جی بابا جی بابا جیڑی ویڑے وچ نہیں ٹر سکتی آٹوریاں وچ بازار وینیو پڑھدا مگر اویں پڑھدا جویں آخری ٹائم بابے ہونا پڑھ گئے رنے توڑا تے میرا چوتھا امام ظالم دے پاسے دیکھ کے فرمائیں دے او نہیں واسا سنگدا جیندی مادہ برگا لائے ونجے وچے مہرہ لے وینی جڑے بزرگ کر گئے نوکرن صحیح او جیڑی ویڑے وچے او نہیں ٹر سکتی ٹوری وچ میں بھینی دے پردے قربان کرا تھوڑا دن کھولے بابا جیڑے غریبان دے غم وچ روندے او شالا اپنے غم وچ کھڑا نہ رہو چلتے کوئی انتظار نہ کراما او وین سنا وا جڑے وین دی دھرتی عاشق چھٹ گئی ان قیدہ مل گئے ترائے محمل جناب سجاد پھپی دے محمل دے کولا کھڑوتے رو کے فرمینے پھپی اماں قیدہ چھٹ گئی ہیں وطن تے والجلوں بی بی آدھی سجاد کہڑا وطن کہندہ وطن پھپی وطن مدینہ بی بی آدھی سجاد میں مدینہ کیا وان کرے سا میڈا کوئی اکبر والا ہے بی بی آدھی میڈا کوئی علم والا ہے بی بی آدھی میڈا مارتا موک گئل جی میں نو کرا بابا نو کرا ہر زیادہ ارمات ملا پھپی اماں قیدہ چھٹ گئی یعنی تو دور رستے وینے ایک سدھا مدینے ویندہ ہے بیا کر بھلا دسو کیڑا رستہ تیار کرنا ہے پچھلے مامالی چو میری سین دا بڑھا یا وینا ہے بی بیا دیا سجا کوئی اور رستہ گھین میں جیڑا میری دھی دی کپارتے چلو آخری دے میں دھی دی زوار امیر بندہ جہاں ہے نہیں کی تھی جتنے بندے وین کر کے روندے پائیو اجڑے پور گناہ لا کے میرا چوتھا امام ٹر جلائے اللہ درجات بلند کرے بابے صابر حسین چھا دے او فرمین دے انہیں لگھن باقی پور او شریف دا شاہ بھین دی کب ماتمی دا ہاتھ سارتے آوے جی بابا جو ہر مزدور نیک بار معصوم کو کئی واری گل اللہ جی بابا جی کرا جو ہر مزدور نے او کبر معصوم کو کئی واری ہائے صدقے تھی نا جھڑی معصوم دی کباری ہوتے ایلیا بیدرو سمجھائیں نہیں آدھے حسین فرمین لپائے سجان میں دے نی وطن معصوم تے کو شام پسند اللہ مار زندگی دا پتہ کوئی نہیں میرا ویرون اللہ جانے کیڑے مورتے مک ونجے جدم بھین دی قبر دے آیا ہے فرمین دے معصومہ قبر تو بہرا نت کچھ دیا میں ساڑے زیور کدالا سین سیدہ دے قبر تو بہرا دیکھ بھرا دے زیور لہ گئے نہیں اچھا وطن پہ ویندے ہیں حسین دی تھی دی قبر حل گئی ہے قبر چوین پیا دے چانویر ہمیشہ او تو جد مانے رابطہ قوت ہائے
بابا جی کرا آدھی گھلوینال لے خریت دے پپیاں دیوی رکچا بسم اللہ کرا اگلی ستر سنائے آدھی ہکی عرض کرے میاں او شال پاک رجی جے تارس حضور سمجھائے نہیں آدھے حسین آدھی اچھا آنکھیں شاہ مندے حاکم کو او میری کپار تے شمیر ہر بھائی جی میرا ویرون جی بابا لکھواری آکھاں رو کے پر میں لیے چا آنکھیں شاہ مندے حاکم کو میری کپار تے شمیر تھوڑا میں کھول میرا ویرون بسم اللہ کرا شماری اللہ تیری زندگی دراز فرماوے سادہ وڈا پیرائیں بزرگی ہیں میں کوئی اجازت رے میں دھرتی تے وین پڑھنا چاہنا جتنے بندے وین کر کے روندے پائیو منبر حسین دی قسم جدہ امام پر میں وطن تے پہوے دے حسین دی دھی دی قبر حل گئی آواز اندی سجاد مبارک ہوئی تے دل لہ گئے بین جا قبر چپاتی پئی آئی مولا سجا بھیڑ دی قبر تے جھن پائیں فرمینل میرے دراج نتھینے یہ ارمان کھا گئی ہے کفان پوان رسان لہا نہیں سگے مجبور ڈاڈھا ہے بھیرا نروار دین دی رہی ہے جھڑکا جھلے دی رہی ہے دیکھو میں بچا نہیں جی میرا ویرون ہاتھ کیوں بندے روک کے پر میں نے کفان پوار نروار دین دی رہی جن کا جھلیں دی رہی ہیں تیکو میں بچا نہیں بابا جی او وین پڑھتا جڑ وین تے میں جلسہ مک وین دی ہیں جدہ امام فرمائے اچھا وطن تے پہوے دے حسین دی دھی دی قبر حل گئی آواز آندی سجاد قیدہ چھٹ گئی امیر سیدھا کربلا لگے بن منت لاویں میرے سجنہ کو میرے سلام چڑھے میں ہر کہیں کو سلام نے چاچے غازی کو میرا پیغام چڑھے میں اوکو آنکھیں پتری جی پیا دیا دی ہر کوئی تو میری کبار تے آیا ہے تو میری کبار تے کیوں نہ آیا ابا دا حرم غازی دا کتا آیا سار معصومہ دی کبار تے رکھا ہے المال دیا کٹیاں رگا چوین پیا دے ہون تا بچڑا تھی چاچا پیا منگ دئی معافی پانی میں پلا نہیں سگ ماشاءاللہ واہ واہ